یہ تسی ساری دنیا تلاش کر لو قرآن پاک دے تانو 30 پارے ملن گے او لوگو تسی جتھے بھی چلے جاؤ کوئی فرق نظر نہیں آئے گا 114 سورتاں ملن گیاں 540 رکوع ملن گے تسی جتھے بھی چلے جاؤ 6236 آیتاں ملن گیاں تسی جتھے بھی چلے جاؤ 77440 کلمات ملن گے تسی جتھے بھی چلے جاؤ 3,40,740 حروف ملن گے قرآن پاک اسے طرح ہی نظر آئے گا جدوں تسی ایتی تلاوت کرو گے ایویں لگے گا آج تو 1400 سال پہلے نازل نہیں ہویا بلکہ قرآن تے آج نازل ہو رہا ہے اور دنیا والے قرآن کس واسطے نازل ہویا ہے ساڈے مرکزی جمعیت اہل حدیث اہل یوتھ فورس دے ناظم اعلیٰ حضرت مولانا عمار عابد صاحب بھی تشریف لائے اور ناظم تبلیغ عمار عابد صاحب اور ناظم اعلیٰ انور نعیم صاحب بھی تشریف لائے اور میں بہت ہی الحمدللہ دل دیاں عطا گہرائیاں دے نال خوش آمدید کہنا ہاں ساڈے بہت ہی پیارے ساتھی مرکزی مسلم لیگ دے ماشاءاللہ رہنما حضرت مولانا قاری محمد امتیاز قصوری صاحب ماشاءاللہ جنہ دے ادارے دے اندر میرے بیٹے نے قرآن مجید ماشاءاللہ حفظ کیتا ہے مکمل کیتا ہے میں انہوں نے دعوت دینا ہاں کہ وہ سٹیج تے تشریف لے آن اور اپنے خیالات کا اظہار کرن حضرت مولانا قاری امتیاز احمد قصوری صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد صاحب التاج والمعراج سید الانس والجنات محبوب رب الارض والسماوات الذي اسمه مكتوب في الإنجيل والتوراة أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا ومولانا وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے آندہ خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے علا کل شیء قدیر یفعلو ما یشاء علیم حکیم بڑا ہی باریک بین اللطیف ہے شہنشاہاں دا شہنشاہ بادشاہاں دا بادشاہ جس دی اولاد کوئی نہیں جس دا ماں باپ کوئی نہیں یکتا ہے اکیلا ہے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طہا حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے قابل قدر واجب الاحترام بھائیو بزرگو اللہ تبارک و تعالی دی توفیق دے نال آج دی بڑی خوبصورت خوبصورت محفل آج دا اے بڑا ہی خوبصورت پروگرام جناب قاری مطیع اللہ یاسر صاحب حافظ اللہ اور انہوں دی پوری ٹیم مبارکباد دی مستحق کے بڑی محنت کر کے ماشاءاللہ آج انہوں نے بڑی خوبصورت محفل سجائیے اور سبب بنے ایک ننہ منہ چھوٹا جہا بچہ حضرت قاری صاحب دا صاحبزادہ بڑی ہی خوبصورت آواز دا مالک اللہ تبارک و تعالی نے اس بچے نو بڑیاں صلاحیتاں نال نوازیا ہے محتسم یاسر ماشاءاللہ حفظ قرآن دی تکمیل دے موقع تے آج خوبصورت محفل سجائی گئی ہے علماء کرام تشریف لے آئے نے ماشاءاللہ تسی بڑا ہی خوبصورت خطاب جناب مولانا شیخین توحیدی صاحب سماعت فرما چکے ہو دے دوران سے ایک پاس تار تو لے گئی ڈبے دی لگتا پھکا ہو گیا بات پھکی ہو گئی اور مولانا رضا اللہ صابر صاحب ماشاءاللہ بڑی دور دراز تو تشریف لے آئے حافظ اللہ اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے ماشاءاللہ تسی انہوں نے خطابات سماعت فرمائے نے میرے تو بعد انشاءاللہ بڑے ہی جاندار شاندار خطابات ہون والے نے فضیلت الشیخ مولانا حافظ عبداللہ ساجد شیخ پوری صاحب اور شیر پنجاب شیر پاکستان خطیب اسلام جناب مولانا حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ انہوں دا بڑا ہی جاندار شاندار خطاب ہوئے گا تے چند ایک منٹاں واسطے آپ احباب دی توجہ درکار ہے بڑی محبت نہ تشریف رکھو بازوق ہو کے بیٹھو ماشاءاللہ مولانا عبید اللہ یزدانی صاحب دین دے بڑے ہی پروانے تے متوالے خوبصورت عظیم خطیب جڑا والا تو ماشاءاللہ تشریف لے آئے نے میرے سجے پاسے تشریف فرمانے اللہ پاک انہاں دیاں محنتاں قبول فرمائے اللہ تبارک و تعالی انہاں دی عمر اندر برکت فرمائے تمام علماء دا تمام خطباء دا آپ تمام احباب دا آنا اللہ ساڑھے واسطے توشہ آخرت بنائے ذریعہ نجات بنائے حضرات و حاضرین اس دنیا
دنیا دے اندر بڑے بڑے کلام، اس دنیا دے اندر بڑیاں بڑیاں کتاباں، اس دنیا دے اندر بڑی بڑی باریکیاں والی شاعری، اس دنیا دے اندر خوبصورت آواز دے اندر خوبصورت گفتگو کرن والیاں دی گفتگو سب کچھ موجود ہے، لیکن جویں دا مقام، جویں دی شان، جویں دا مرتبہ اللہ نے اپنی کتاب، اپنی کلام نو عطا فرمایا ہے، ایویں دی کتاب نہ اج تک آئی ہے، نہ ہی اے دے مقابلے اندر تا قیامت آ سکے گی۔ قرآن اللہ پاک دی کلام ہے، ذرا توجہ فرماؤ، قرآن کیے اللہ پاک دی، اونچی بولو، قرآن کیے اللہ پاک دی کلام ہے۔ کلام، کلام دا مطلب ہے کہ اللہ تعالیٰ نے گفتگو فرمائی ہے۔ قرآن پاک دے اندر جنیاں آیتاں نے، قرآن پاک دے اندر جنیاں سورتاں نے، جننے الفاظ و حروف نے، اے اللہ تبارک و تعالیٰ دی خوبصورت پیاری گفتگو ہے۔ نبی پاک علیہ السلام دا ایک فرمان گرامی سماعت فرماؤ کہ قرآن اللہ پاک دی کلام ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے زمیناں نو بنان تو پہلے، آسماناں نو بنان تو پہلے، اللہ تبارک و تعالیٰ نے ہواواں فضاواں نو بنان تو پہلے، اے سارے جہان بنان تو پہلے اپنے فرشتیاں دی ایک مجلس بلائی ہے، ایک محفل بلائی ہے۔ غور کرے آجے او دی اندر خود اللہ پاک نے کلام حمید دی تلاوت فرمائی ہے۔ جدوں فرشتیاں نے اللہ پاک دی اس کلام دی تلاوت نو سماعت فرمایا ہے، فرشتے فوراً پکار اٹھے، یا خدا بندے باری تعالی، یہ بڑی خوبصورت کلام ہے، بڑی خوبصورت چیز ہے، سانو عطا کر دیتی جائے، لیکن اللہ نے اپنے فرشتیاں نو ایک کلام نہیں عطا فرمایا، کیونکہ اللہ نے فرمایا میرے فرشتیوں ایک میرا نبی آئے گا، آخری نبی، او دی لاڈلی پیاری سونی امت ہوئے گی، اے کتاب، اے کلام، اے الفاظ و حروف اور اے بہت بڑی نعمت و غنیمت میں رب نے اپنے اس نبی اور نبی دی امت واسطے رکھی ہے۔ حضرات و حاضرین، اس دنیا دے اندر تورات بھی موجود ہے، انجیل بھی موجود ہے، زبور بھی موجود ہے، بڑے بڑے صحائف اور بڑے بڑے ادیباں دے ادب والیاں مشکل ترین کتاباں بھی موجود نے، لیکن قرآن معجزہ ہے، محفوظ کوئی بھی نہیں۔ اے ایجاد اور معجزہ قرآن نو حاصل ہے کہ جویں نازل ہویا ہے آج بھی اوویں ہی ہے، ایک زبر زہر، ایک الف بے، ایک حرف دا بھی فرق نہیں، اور تا قیامت ایویں ہی رہے گا۔ حضرات و حاضرین، ایک کتاب ہے کلام حمید، جدی حفاظت دا ذمہ اللہ رب ذوالجلال نے خود اٹھایا ہے۔ قرآن پاک اللہ پاک دی کلام ہے، قرآن ایک دا نام ہے، جویں کہ بہت سارے قرآن حکیم دے نام نے، جویں قرآن ایک نام ہے، قرآن اندر ہی ذکر ہویا ہے کہ الفرقان بھی ایک نام ہے، الحق بھی قرآن دا ایک نام ہے، الحکیم بھی ایدہ ایک نام ہے، مبین بھی ایدہ ایک نام ہے، شفا بھی ایدہ ایک نام ہے۔ ایک کلام حمید دے مختلف نام نے حضرت علامہ سیوطی رحمہ اللہ نے لکھے آئے، اور امام ابن کثیر رحمہ اللہ نے بھی لکھے آئے اپنی تفسیر ابن کثیر دے اندر۔ قرآن پاک دے 55 نام نے جڑے قرآن دے اندر ہی موجود نے۔ کنی خوبصورت کتاب ہے، بڑے بڑے لوگ آئے قرآن نو مٹان والے، قرآن نو جلان والے، قرآن نو مکان والے، جن نے قرآن نو مٹان دی کوشش کیتی خود مٹ گیا، جن نے قرآن نو جلان دی کوشش کیتی خود جل گیا، جن نے قرآن نو مکان دی کوشش کیتی خود ہی مک گیا، ختم ہو گیا، وہ تا نام و نشان ہی اس دنیا ہستی تو مٹ گیا۔ اور اللہ دی کتاب جویں نازل ہوئی ہے اویں آج بھی موجود ہے۔ دن بدن اس کتاب دی دعوت، دن بدن
اس کتاب دی آواز دنیا دے کونے کونے دی اندر پھیل رہی ہے اور انشاءاللہ پھیل دی رہے گی، آکھو انشاءاللہ۔ اور اے قرآن پوری ایک وقت آئے گا، اے اللہ دی کتاب قرآن پوری دنیا تے غالب آن والی کتاب ہوئے گی۔ کیوں؟ اے دی حفاظت دا ذمہ اللہ نے اٹھایا ہے۔ ساری کائنات دے خالق و مالک نے اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرمایا ہے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ پیار کرنے والے بیٹھے ہو، جے سونڈ نہ بولے تے تساں لازمی بولنا ہے۔ ایک باری محبت نال پھر قرآن سن کے تڑپنا ہے تے کہنا ہے سبحان اللہ۔ اللہ فرما دینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرما دینے اس ذکر نو اساں نازل فرمائے، ایدی حفاظت بھی اسی کرن والے ہیں۔ ذکر تو مراد بھی قرآن ہے، ذکر بھی قرآن پاک دا ایک نام ہے۔ غور کریا جے، توجہ فرمایا جے مومنو مسلمانو، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں دے قلب اطہر تے نازل ہون والی اے مقدس کتاب جتی حفاظت دیاں ذمہ داریاں اللہ رب ذوالجلال نے خود اٹھا لیاں نے۔ او لوگو ایمانداری نال دسیا جے، جس شے دیاں حفاظتاں اللہ دی ذات خود کرے، انہوں کوئی دنیا دی طاقت کیا نقصان پہنچا سکتی ہے؟ نہیں نہیں نہیں۔ اس واسطے دیکھو نا تورات آئی ہے، لوگو تورات تقسیم ہو گئی 5 حصیاں دے اندر۔ انجیل آئی ہے، انجیل حصیاں 4 حصیاں دے اندر تقسیم ہو گئی۔ کہ تسی روس چلے جاؤ تنو ہور انجیل ملے گی، جے تسی امریکہ چلے جاؤ تنو ہور انجیل ملے گی، جے تسی یورپ چلے جاؤ تنو ہور انجیل ملے گی، جے تسی مشرق وال آ جاؤ تنو ہور انجیل ملے گی۔ تو رات بھی پنڈی گئی، اصل کوئی نہیں لبدی، انجیل بھی تقسیم ہو گئی، اصل کوئی نہیں لبدی۔ زبور بھی جناب اس دنیا ہے کائنات دے اندر کئی حصیاں دے اندر تقسیم ہو گئی۔ ایک کتاباں دے منن والے نے اپنے اپنے نظریات و افکار دے مطابق انہاں اپنیاں کتاباں نو تبدیل کر لیا ہے، لیکن قرآن ایسی کتاب ہے اللہ فرماتے نے او لوگو اے زمین پھٹ جائے گی، آسمان ٹوٹ جان گے، دنیا بدل جائے گی، نظام بدل جان گے، او چاند ستارے بے نور ہو جان گے، اے پانیاں تی اندر آگ تے لگ سکتی ہے۔ لا تبدیل لکلمات اللہ، قرآن دی سچائی تے صداقت اے وے کہ قیامت تے آ سکتی ہے، لیکن بولو قرآن دا ایک حرف بھی بدل سکتا؟ جے تسی مشرق اندر جاؤ او کوئی قرآن ملے گا، جے تسی مغرب اندر جاؤ او کوئی قرآن ملے گا، جے تسی شمال اندر جاؤ او کوئی قرآن ملے گا، جے تسی جنوب اندر جاؤ او کوئی قرآن ملے گا، جے تسی ساری دنیا تلاش کر لو قرآن پاک دے تانو 30 پارے ملن گے۔ او لوگو تسی جتھے
جتھے بھی چلے جاؤ کوئی فرق نظر نہیں آئے گا 114 سورتاں ملن گیاں 540 رکوع ملن گے تسی جتھے بھی چلے جاؤ 6236 آیتاں ملن گیاں تسی جتھے بھی چلے جاؤ 77440 کلمات ملن گے تسی جتھے بھی چلے جاؤ 3,40,740 حروف ملن گے قرآن پاک اسے طرح ہی نظر آئے گا جدوں تسی ایتی تلاوت کرو گے ایویں لگے گا آج تو 1400 سال پہلے نازل نہیں ہویا بلکہ قرآن تے آج نازل ہو رہا ہے اور دنیا والے او قرآن کس واسطے نازل ہویا ہے اللہ فرماتے نے کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب اس کتاب نو نازل کرن دا ساڈا مقصد ہے اللہ رب الجلال فرماندے نے تاکہ اے دے ذریعے لوگ عقل والے ہدایت حاصل کرن اے دے تو سبق تے نصیحت حاصل کرن کتے اللہ فرماندے نے کل هو للذین آمنوا ھدی و اس کتاب نو اساں ہدایت شفا بنا کے نازل فرمایا ہے کتے اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرما دینے اساں اس کتاب نو نازل فرمایا ہے رحمت بنا کے مومنہ واسطے شفا بنا کے مومنہ واسطے او لوگوں غور کرے آجے توجہ فرمایا جے اے اللہ دی کیسی کتاب ہے اے دلان تے مرد مٹان دی اے دلان تے مرد مٹان دیئے رج رج قرآن تو سنیا کر ہر روز تلاوت کر کر کے ہر روز تلاوت کر کر کے بھول جنت دے تو چنیا کر اے تے کتاب قرآن حکیم ہے جس نبی تے قرآن نازل ہویا ہے اس نبی دا کیسا مقام ہے شان آمینہ دے چند دی سناواں تے دل نو سکون ملے دائے شان آمینہ دے چند دی سناواں تے دل نو سکون ملے دے دل نو سکون ملے دائے آیتاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون ملے دے دل نو سکون ملے دے نام ہسی وچ دو میمان نام ہسی وچ دو میمان چم ہونٹ پہ کر دے تعظیمان چم ہونٹ پہ کر دے تعظیمان پڑھنا میں محمد سناواں تے دل نو سکون ملے دے پڑھنا میں محمد سناواں تے دل نو سکون ملے دے دل نو سکون ملے دے آیتاں پڑھ دیاں زندگی
زندگی گزاراں تے دل نو سکون قرآن پاک دیاں آیتاں پڑھو سکون ملے گا لوگو جیڑا سکون اللہ نے قرآن اندر رکھے آئے او سکون دنیا دی کسے کتاب اندر نہیں دنیا دے کسے نشے اندر نہیں جیڑا سکون اللہ نے قرآن اندر رکھے آئے او سکون تیریاں کوٹھیاں تے بنگلے اندر نہیں او جیڑا سکون اللہ نے قرآن اندر رکھے آئے او سکون دنیا دے عہدیاں تے پروٹوکولاں دے اندر نہیں قرآن نال دل لا لے او میرے ویر مسلمان کامیابیاں مل جان گیاں ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ دے چند فرمان سنی تیرا دل باغ باغ ہو جائے گا صحیح بخاری دے اندر حدیث ہے اللہ دے نبی کریم فرما دے نے خیرکم من تعلم القرآن وَعَلَّمَهُ او چودریو او وڈیریو او سردارو او دیاں والو ڈگریاں والیو تاڑے ساریاں چو سب تو بہتر ہووے جڑا قرآن پڑھ دے تے قرآن پڑھان دے قرآن پڑھ دے تے قرآن ساڑیاں نظران دے اندر اے چھوٹے چھوٹے بچے چٹائیاں تے بے کے قرآن پڑھن والے حقیر ہو سکدے نے لیکن اللہ اور اس دے رسول دے نزدیک سب تو بہتر نے سارے تو افضل نے ماشاءاللہ حافظ عبداللہ سعادت شیخ پوری صاحب تشریف لے آئے اللہ پاک انہیں دا آنا قبول فرمائے بس میری گفتگو ختم ہونے والی ذرا توجہ فرمایا جی ساری کائنات دے امام پیغمبر نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تاڑے ساریاں چو بہتر ہووے جڑا قرآن سکھدا تے قرآن سکھاندا ہے ایک دوسری روایت ہے اللہ دے نبی کریم علیہ السلام نے فرمایا ان افضلکم من تعلم القرآن وعلمہ تاڑے ساریاں چو افضل ہووے جڑا قرآن پاک دا علم حاصل کردہ ہے اس قرآن دی تعلیم اگے دیندہ ہے ایک تیسری حدیث نبی پاک علیہ السلام دی فرمایا لوگو الماہر بالقرآن مع السفرۃ الکرام البرارہ جڑا قرآن پاک دیئے میں تلاوت کردہ ہے قرآن دے کاریاں دی طرح جمیں میرا بیٹا جمیں بچہ موتسم قرآن خوبصورت انداز دے نال پڑھدا ہے او دنیا والے ہو قرآن تو پڑھن دا حق ادا کردہ ہے فرمایا کل قیامت والا دن ہوئے گا ایسا قرآن دا کاری تے اللہ دے نورانی فرشتیاں دے نال کھڑا ہوئے گا نبی پاک دا ایک چوتھا فرمان ہے آپ فرما دینے اقرأ القرآن فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ لوگو قرآن پڑھیا کرو جڑا قرآن پڑھ دے کل قیامت والا دن ہوئے گا قرآن دا سفارشی بن کے آ جائے گا نبی پاک علیہ السلام دا ایک پانچواں فرمان ہے اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدع بہ آخرین
فرمایا کوئی فرد ہوئے تاں کوئی قوم ہوئے تاں کوئی ملک ہوئے تاں کوئی قبیلہ ہوئے تاں قرآن سینے نہ لاؤ گے عزتاں مل جان گیاں قرآن چھوڑو گے ذلیل ہو جاؤ گے خار ہو جاؤ گے نبی پاک علیہ السلام دا ایک چھٹا فرمان ہے فرمان دینے لوگو جیڑا بندہ چاہتا ہے میں اللہ دا محبوب بن جاواں تے میں محمد دا محبوب بن جاوے پھر قرآن پاک نو مصحف دے اتوں بیخ بیخ کے ایدیاں تلاوتاں کرے قرآن پاک نو پڑھے او دنیا کائنات اندر بسن والے قرآن ایسی کتاب ہے جے کسے جگہ تے قرآن دا بسیرا ہو جائے جے کسے تے دل وچ قرآن آ جائے او دل وچ انقلاب آ جاندا ہے جے کسے گھر وچ قرآن آ جائے اس گھر وچ انقلاب آ جاندا ہے جے کسے علاقے وچ قرآن آ جائے علاقے وچ انقلاب آ جاندا ہے جے کسے شہر وچ قرآن آ جائے شہر وچ انقلاب آ جاندا ہے جے کسے ملک خطے دے اندر قرآن دا نظام نافذ ہو جائے اوتھے انقلاب آ جاندا ہے او جے قرآن پاک دا نظام دنیا تے آ جائے سارے باطل نظام دیتے جاندے نے اور قرآن پاک دی وجہ تو انقلاب آ جاندا ہے اور لوگوں اس قرآن نو بڑے بڑے مکان والے مٹان والے جلان والے آئے خود جل گئے مک گئے سڑ گئے ختم ہو گئے انگریز دور دے اندر برے صغیر دے اندر مسجداں چو کٹ کٹ کے قرآن جلائے گئے لیکن او دے فوجیاں نے دسیا اپنے افسرانوں او تسی قرآن دے ورکے جلاؤ گے تسی قرآن دیاں جلداں ساڑ دیو گے اے قرآن تے چھوٹے چھوٹے بچیاں دے سینیاں تے نقش ہو گئے سینے کیویں جلاؤ اونا سینیاں چو قرآن کیویں کٹو گے انشاءاللہ دیکھو نا آج قرآن پاک دی آواز پھیل دی جا رہی ہے اگر فیصل آباد ایک مدرسہ سی پھر 2 سی تے پھر 100 آج گلی گلی مسجد مسجد حفظ دے حلقے قائم نے اللہ دے فضل و کرم دے نال آؤ اپنے بچیاں نو قرآن دے نال جوڑو او لوگو چھوٹے چھوٹے بچے قرآن پڑھ سکتے نے ایک کوئی موجودہ ہے اللہ قرآن پاک دی اندر فرما دینے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ اے سمجھن والے ہیں واسطے اساں اینو آسان بنا دیتا ہے حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے قرآن پاک 9 سال دی عمر دی اندر حفظ کیتا حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے قرآن پاک اور بہت ساریاں احادیث دیاں کتاباں ہزاراں دی تعداد دی اندر احادیث 16 سال دی عمر دی اندر زبانی یاد کر لے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے 7 سال دی عمر دی اندر قرآن یاد کیتا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے 10 سال دی عمر دی اندر قرآن پاک نو مکمل حفظ کیتا حضرت حافظ ڈاکٹر عبد الرحمن مکی رحمت اللہ علیہ نے اپنی ماں دے کولوں 8 سال دی اندر 8 سال دی عمر دی اندر قرآن پاک نو مکمل زبانی یاد کیتا حفظ کیتا آؤ لوگو قرآن نال دل لالو جے دکھاں دا مداوا چاندے ہو آؤ لوگو جے اپنی اولاد دی تربیت چاندے ہو آؤ لوگو جے گھر وچ سکون چاندے ہو آؤ لوگو لڑائیاں جھگڑیاں فسادات تو چھٹکارا چاندے ہو بیماریاں بے چینیاں تو چھٹکارا چاندے ہو قرآن نال دل لالو دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ جی احسن قاری امتیاز احمد قصوری صاحب مرکزی مسلم لیگ رہنما مرکز خیبر ماشاءاللہ اللہ پاک انہاں دا آنا اور قرآن دی حفاظت دے بارے بیان کرنا اللہ قبول و منظور فرمائے